بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں نوں میرے طرفوں سب نوں السلام علیکم۔ ماشاءاللہ جی، اج 13 تاریخ ہے تے اتوار دا دن ہے، ٹھیک ہے نا؟ تے انشاءاللہ منڈی آئے آں، پتہ کراں گے اج فروٹ دا کی ریٹ ہے، کیونکہ کل تاں تھوڑا تیز ہیگا سی تے اج دا پتہ کراں گے کہ اج کی ریٹ ہے۔ 12 تاریخ دا جیہڑا ریٹ سی نا، اوہ تھوڑا جیہا تیز ہیگا سی، لیکن اج 13 تاریخ ہے، 13 تاریخ the rate پتہ کراں گے کہ اج دا کی ریٹ ہے۔ تے دوسری گل ہے کہ میرے دوسرے چینل تے اسلم گرین لائف تے چلا جانا، کسے دی ویڈیو نہ آوے، اسلم گرین لائف تے چلا جانا۔ تے تہانوں انشاءاللہ اوتھے وی جیہڑا نا، اوہنوں وی لائک سبسکرائب ضرور کرنا ہے۔ تے انشاءاللہ اگے ریٹ پچھنے آں کہ چونسے the rate اگے فجری ہیگا، دسہری، سہارنی، جنے وی آن گے انشاءاللہ پچھدے جاواں۔ السلام علیکم۔ اچھا سر جی، تسی ایہہ دسو بھئی چنگے چونسے دا کی ریٹ ہے؟ ہیں؟ وزن 10 کلو ہے؟ اینا نہیں ہونا۔ اچھا، ٹھیک ہو گیا۔ تے ایہہ فجری؟ فجری 1000، لیکن فجری تاں تہانوں دساں نے کھان واسطے نہیں ہوندی، ایہہ صرف جوس واسطے ہوندی۔ کہ جوس جیہڑا بندہ پیندا ہے نا ایندا، اوہ بڑا زبردست ایندی چیز۔ لو میری جان جی، ہور دسو، خوش ہو؟ اگے انشاءاللہ کوشش کراں گے کہ لوگ جیہڑے نا، اسلم ولاگ 3، اگے انشاءاللہ آڑو دا پتہ کرنے آں کہ آڑو دا کی ریٹ ہے، کیونکہ کھجور دا۔ چھوٹے بھائی، کی ریٹ ہے ایہہ والا تن تہواں؟ 950 دا، 950 دا تن تہواں ہے، ٹھیک ہے نا؟ تے آلو بخارا تے ڈبل تہہ، ایہہ وی 950۔ ایہہ کی گل ہے؟ تن تہواں وی تے ایہہ وی؟ ہیں؟ اچھا، ٹھیک ہو گیا۔ حاجی صاحب، کھجور دا کی ریٹ ہے، ایرانی کھجور دا؟ 500 روپے کلو۔ تے ایہہ چیل؟ ایہہ 550۔ دیکھو جی، بڑے لوگ کہندے سی، "یار، سانوں ریٹ دسو۔" میں کہیا، "ٹھیک ہے جی، انشاءاللہ کوشش کرنے آں کہ تہانوں ریٹ پچھ کے وی دسنے آں کہ کھجور دا کی ریٹ ہے۔" اگے انشاءاللہ کچا امب ہے، کچا امب دی اجے بولی شروع ہوئے گی، تقریباً 9، 9:30 وجے جیہڑا نا بولی شروع ہوندی جائے گی، کیونکہ ہن زیادہ تر جیہڑا ہے نا بس چونسا ہی ہوندا ہے، باقی جیہڑا نا اوہ ورائٹیاں گھٹ گئیاں نیں۔ چونسے دی بس ہن ڈیمانڈ، کیونکہ چونسا ہی لوگ کھاندے نیں، چونسے دی ڈیمانڈ۔ حاجی صاحب، ایہہ سندھڑی کنے دی؟ 2000 روپے دی۔ تے ایہہ چونسا 2200 دی، چونسا 2200 دا، اور جیہڑی سندھڑی اوہ 2000 دی ہے۔ تے جیہڑا ایندا تقریباً 11 کلو وزن ہس کے نکل آندا ہے، ہس کے 11 کلو جیہڑا نا وزن نکل جاندا۔ ویکھدے تے جدے وی ویکھیے نا، اس ٹائم چونسا ہی ہے، چونسا ہی ہے، لیکن ایہہ تھوڑا جیہا ہولا ہے۔ ایہہ چونسا تھوڑا جیہا ہولا ہے، جیہنوں 2 نمبر کہندے نا، اوہ ہیگا۔ ایڈا اچھے والا نہیں چونسا کہ اچھے والا ہے، لیکن ایندا ریٹ پچھنے۔ لالا، ایہہ چونسے دا کی ریٹ ہے؟ 1800 دا۔ دیکھو نا، جیہڑا اچھا چونسا ہے اوہ 2200 دا، جیہڑا تھوڑا جیہا ہولا چونسا ہے نا، ایندا 1800 روپیہ۔ لیکن اسی ریٹ، حاجی صاحب، کنے کنے دی پیٹی ببو گوشے دی؟ 1300 دی۔ اچھا، 7 کلو ہوئے گا وزن؟ نہیں، اندازے تہاڈا آخر تجربہ وی کرو۔ 6 کلو توں اتے ہی ہوئے گا۔ 6 کلو توں اتے ہی ہوئے گا۔ اگر 6 کلو توں وی اتے وی ہووے تے فیر وی اوہی 220 روپے پے جاندے۔ اج حالانکہ اتوار ہے، اتوار والے دیہاڑے جیہڑا نا ایہدے تھوڑا جیہا رش گھٹ ہے۔ اس سائیڈ تے جیہڑا نا فروٹ والی سائیڈ تے رش گھٹ ہے۔ جدوں رش گھٹ ہوئے گا، مال زیادہ آئے گا، فیر سستا ہوندا ہے۔ اوہدی وجہ ایہہ ہوئی تاں واسطے جیہڑا نا، حالانکہ پرسوں کے چوتھ جیہڑا ہے انگور ہے نا، 4300، 4400، 4500 تک وکدا پیا سی۔ ایہہ خرمانی جیہڑی نا 2200، 2300 دے جیہڑا نا ایہہ وکدی پئی سی پرسوں چوتھ، لیکن اج جیہڑی نا ایتھے ویکھ لو کتھے وکدی، 1600، 1500، 1600، 1700 تک تقریباً ایتھے وکدی پئی۔ میں کہیا سر جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ اچھا سر جی، ایہہ کنے کنے دی گاچے جا رہے؟ ایہہ سر جا رہی ہے 3000 روپے دی، لیکن تہاڈے واسطے سر 2800 روپے دی ہوئی۔ مہربانی سر۔ کیونکہ تسی بندے بہت اچھے ہو، نیک بندے لگدے ہو سانوں۔ سڑی ہوئی ہے۔ میری، ہیں؟ جی۔ ایہدا کی ریٹ ہے؟ اس کا ریٹ ہے 1800 روپیہ۔ 1800۔ مینگو بڑا ہوا ہے، اس کا ریٹ ہے 1200 روپیہ، 1050 روپے کی لگے گی۔ ٹھیک ہو گیا سر جی۔ میں کہیا سیب بڑا پیارا، بس گل ہے۔ سیب تو بہت پیارا ہے، ہم بھی بہت پیارے۔ ہاں، ایہہ وی۔ سر جی، دھڑی کنے کنے دی؟ ایہہ نواں سیب ہے جی، نویں سیب دا۔ 1100۔ اگر 1100 ہووے تے 220 روپے پے گا۔ ایہہ 900 روپے دھڑی۔ یعنی 180 روپے کلو پیندا اے، ٹھیک اے نا؟ چھوٹے بھائی، کنے دا انار؟ 2200۔ 2200 روپے دا۔ 6 کلو وزن اے؟ نہیں، 8 کلو تاں نہیں ہونا۔ تے آڑو دی کنے دی پیٹی؟ 1250۔ 1250 دی۔ توں 50 ودھ دس، ہیں؟ چل ٹھیک۔ ٹھیک ہو گیا جی، ٹھیک ہو گیا۔ دیکھو جی، ساڈی تاں کوشش اے نا کہ جیہڑا ہولا سودا اے، دو نمبر سودا، اوہ وی پچھنا ہوندا اے، جیہڑا اک نمبر اے سودا اے۔ لیکن آڑو وی تاں ویکھ کے دل خوش ہو جاندا اے نا، ادھا ادھا کلو دا دانا اے۔ ظاہر اے ریٹ we فیر اوہی ہونا اے۔ کوئی ہولا تاں ہے نہیں بھئی جیہڑا ہولا ہووے تے فیر ہولے the rate ہولا ہی ہوندا اے۔ لیکن ایہہ بھئی جیہڑا نا کل دی نسبت جیہڑا نا اج صحیح بازار ہیگا۔ کل بہت زیادہ تیز سی، اج جیہڑا نا اج تھوڑا جیہا جیہڑا نا صحیح رلا ملا جیہڑا نا بازار اے ایس ٹائم۔ حاجی صاحب، ایہہ لٹور کنے دا، انور لٹور؟ 3000 دا، 3000 روپے۔ کیونکہ انور لٹور دا اک ناں ہی بڑا اے، ایہنوں کہندے نیں کہ امباں دا سردار ہیگا، تاں ایہدا ریٹ we جیہڑا نا ودھ جا رہیا اے۔ السلام علیکم سر۔ سر، کنے دی گاچے دی دھڑی؟ 1200۔ 1200 روپے دی، 1200 روپے دی دھڑی، 240 روپے جیہڑا نا پے رہیا، ٹھیک اے نا؟ منڈی the rate جیہڑا نا 240 روپے پے رہیا ریٹ۔ دیکھو، امب کیوں گھٹیا اے؟ امب دا اصل گھٹن دی وجہ ایہہ ہیگی اے کہ پچھے جیہڑا نا توڑائیاں نہیں ہو رہیاں۔ توڑائیاں دی وجہ توں جیہڑا نا امب جیہڑا نا، اک تاں بارشاں پے رہیاں، بارشاں دی وجہ توں فیر دوسریاں توڑائیاں گھٹ گئیاں۔ اوہدی وجہ اے کہ تھوڑا جیہا جیہڑا نا 2 دن جیہڑا نا ریٹ جیہڑا نا ایہدا تیز رہیا اے، لیکن اج ٹھیک اے ایہدا ریٹ۔ کیونکہ جی بس اج تقریباً، حاجی صاحب السلام علیکم۔ اچھا سر جی، اوہ دسہری کنے دا اے؟ تے اوہ جیہڑا پہلا اوہ دیسی لٹور 12 نمبر، اوہ کنے؟ ہیں؟ 1800 روپے۔ میرے خیال نال کل نال تھوڑا جیہا اج نارمل اے، کل زیادہ تیز سی ریٹ، ٹھیک اے نا؟ ہاں جی، کل فروٹ سارے تیز سی، اج سارے جیہڑے نا تھوڑے نارمل آ گئے نا، اپنے ریٹ تے آ گئے نا آہستہ آہستہ، کیونکہ اج جیہڑا نا تھوڑا جیہا سستا ہیگا امب، تے جیہڑا نارمل اے نا، کوئی ماڑا بندہ وی کھا سکدا۔ جیہڑا اچھا اے، زیادہ اچھا اے، انٹرنیشنل ہو گیا یا گفٹ ہو گیا، شیر مارکا ہو گیا، اوہ تھوڑے تیز اے۔ اوہ تیز اے کیونکہ اوہ اچھے انٹرنیشنل مارکے ہوندے نیں، بہترین مارکا ہوندا، تاں واسطے جیہڑا نا اوہ تھوڑا جیہا مہنگا ہوندا اے۔ بس اوہدا ایہو ہی مسئلہ ہوندا تھوڑا جیہا۔ ٹائم جیہڑا نا۔ لالا، کنے دی میری؟ 1600 روپے دی۔ ٹھیک اے، تقریباً اوتھے وی ایہو ہی ریٹ تے۔ جیہڑی اے لال والی؟ ایہہ وی اینے دی۔ ایہہ وی اینے دی اے۔ یار، کمال اے یار، مال بڑا زبردست مال ہیگا، ہیں۔ جموں دا پتہ کرنے آں کہ جموں دا کنے دی ایس ٹائم دھڑی جا رہی اے۔ ٹھیک اے نا؟ ماشاءاللہ۔ ماشاءاللہ، کیا سرائی؟ ہاں، دیکھو جی۔ سرائی اے، سرائی اے، سرائی۔ ایہہ ہی حسن اے، میری وی تصویر بنا۔ ایہہ ہی حسن اے۔ ایہہ تاں باقی اج کی ریٹ چل رہیا؟ اج 1400 روپے دھڑی چل رہی اے۔ 1400 روپے دھڑی اج the rate اے۔ سپیشل جموں سرائی۔ کیونکہ اج 13 تاریخ اے، 1400 روپے دھڑی۔ 1400 روپے دھڑی چل رہیا جی۔ 1000 روپیہ سودا ہویا۔ جامن کالے شاہ۔ دیکھو جی، کل دا تھوڑا جیہا آڑو جیہڑا نا، پر ٹھیک اے، جائز مناسب اے ریٹ، کوئی اینا زیادہ مہنگا نہیں اے کہ انشاءاللہ پچھنے کچھ۔ لالا، تن تہواں کنے دا اے؟ تن تہواں کنے دا اے؟ 750 دا۔ تے دو تہواں؟ تے آلو بخارا؟ ایندا مطلب اے اج تھوڑا جیہا سودا تھلے آیا ہویا، نرم اے اج۔ کل نالوں جیہڑا نا سودا اج سستا اے تقریباً۔ ٹھیک اے، کل مہنگا سی۔ تہانوں بولی سنانے آں دوسرے دی، خرمانی دی، خرمانی اور ہور چیزاں دی وی بولی اے، انگور وی اے، اسے طریقے آلو بخارا وی اے۔ انشاءاللہ ساریاں دی کوشش کرنا۔ ہن آ تاں لوے، تاریخ تاں آ لوے۔ تے انشاءاللہ ہور چیزاں دی وی جیہڑا نا تہانوں سنا۔ لالا، ایہہ کنے دی پیٹی؟ 1100 روپے دا ڈبل تہہ بہترین جیہڑا آڑو کہندے نا، اوہ آڑو اے۔ تے ایہہ دوسرا بگو گوشہ؟ گوشہ 1200۔ اچھا، گوشہ 1200۔ آلو بخارا دیسی؟ دیسی آلو بخارا ہیگا جی، 1000 روپے دا دے رہے آں۔ 1000 روپے دا۔ 5 کلو وزن ہیگا پیٹی دا۔ 5 کلو وزن اے۔ ایندا وی 5 کلو ہو جائے گا میرے خیال۔ 6 کلو وزن ہیگا۔ ہاں، کیونکہ چار دانے لگے نا، چار دانے لگے ہوئے نا۔ چار دانا لگیا ہے تے دو کت ہیگا، وزن ایندا جیہڑا ہیگا نا 6.5، 6 کلو پکا ہیگا۔ ہاں، کیونکہ دانے وی بہت وڈے نیں۔ اگے انشاءاللہ بولی سنو تسی دوسرے دی قربانی۔ ہاں بھائی، ایہہ مولوی۔ اج مال ساڈا برانڈ ہے۔ ہاں، اج مال برانڈ ہے، VIP مال ہے۔ صاحب، خرمانیاں، چھ خرمانیاں لیا۔ اگے انگور ہے، انگور تہانوں پتہ ہے جے نویں آئٹم آئی ہے، انگور دا تھوڑا جیہا جیہڑا ریٹ ہے نا۔ اچھے گزاری، اچھے گزاری۔ چل، چل، اصغر۔ ماشاءاللہ شیخ صاحب ہوری ویچ رہے، ٹھیک ہے۔ وعلیکم السلام جی۔ اج پھر کاکا دیاں موچاں نیں۔ اج چھوٹا گوشت پکے گا گھر جا کے۔ 2000 روپے دی 1200، 1300 دی لے کے جا رہے۔ ہاں جی۔ پچھ لو بھاویں سارے۔ 2000 دی ویچدا پیا۔ 1300، 1300۔ آ 1300 دا روزی دے۔ شیخ صاحب، بندہ کہندا خراب ہے وچوں۔ دیکھو، ایہدی نیت خراب ہے۔ چلو، وکھا تے سہی۔ اے ویکھو ذرا جناب، اے ویکھو۔ اے مارو جی۔ اے بندے دی نیت خراب ہے، کنے کیہا خراب ہے۔ اے دیکھو، اے گھوڑا تے گھوڑے دا میدان۔ اے گھوڑا تے گھوڑے دا میدان۔ میرے لئی پانی سارا سٹی یار۔ 1200، 1250، 1300، 1350۔ اوہنے لئی 1350۔ ہاں، گل ہو گئی۔ اے تاں پیار کیتا نا توں۔ کاکا نوں خراب کرن والی گل۔ اک بندہ ہور کھڑا ہویا جی۔ ہاں۔ اوہنے کاکا نوں خراب کر کے آپ لے لئی۔ 250، 250 ویچنی، 250۔ اے انشاءاللہ ایہناں نوں پینی 120 روپے کلو۔ ہاں، ہاں۔ تے باہر ویچن گے 250 روپے کلو۔ وزن کنا؟ چھوٹا گوشت پکے گا کہ نہیں پکے گا؟ نہیں، ریٹ خرمانی ہیگی اے 4 کلو۔ کل میں DHA phase 6 گیا۔ ٹھیک ہے، بندہ لیا سی۔ میں کہیا، "بھا جی، کی بھا ہے؟" اچھا۔ کہندا جی، 600 روپے کلو۔ آ تیری گل۔ پرنا لایا، اوہو، شیخ صاحب۔ ہاں، شیخ صاحب جی۔ ایکشن میں، ایکشن۔ میں تینوں کی آہندا، ایہہ کم ہونا چاہیدا اے۔ ایہہ لازمی ہونا چاہیدا، جیہڑا کم توں کیتا اے نا، ایہہ کم ہونا چاہیدا۔ 15، ایویں مجمع نہیں لگا، اللہ دی رحمت ہے۔ ایہہ تاں گل ٹھیک ہے۔ 1300۔ ایہدا 1200، 1250، 13، بھائی بولا 13 روپے۔ اور 13 خیر ہووے۔ 13 کلو خرمانی۔ 13 کلو خرمانی۔ 5.5۔ دو ٹوکری گل کر رہے ہیں۔ نہیں، نہیں، ہن نہیں، ہن صحیح بول۔ صحیح گل کیتی۔ آ 13۔ اک ٹوکری دی کنا؟ 13۔ 5.5، 6۔ اک 5.5، 6۔ ٹھیک ہو۔ ہاں جی، 5.5۔ حال ہووے۔ اور ایہہ وی وکدی پئی، تسی ایہدا ریٹ۔ ہیلو، پوری منڈی۔ تھلے تک گارنٹی، تھلے تک گارنٹی، کم دی۔ اک اک دانے دی گارنٹی ہے۔ ہیلو، اگے گاہک وی ہونے نا، پنگا لے لے۔ تھوڑا لئیو، چنگا لئیو، دو نہ لے کے جاؤ، اک لئیو۔ تھوڑا لئیو، چنگا لئیو۔ بھائی 250 دے بھائی۔ 2000، 22، 15، 50، 16، 50، 12، 50، 18، 50، 19، 18، 50، 18، 50، 18، 50، 18، 50، کیوں؟ 18، 50۔ 1850۔ بھائی 250، 21، 50۔ دیکھو جی، ایہہ ہوندا مال دا مل۔ جیہو جیہا مال ہووے، اوہو جیہا مل ہوندا اے۔ ٹھیک اے نا؟ جیہڑی چنگی اے، 2000، 2100، 2000، 2100 تک، 2200 تک وی جا رہی۔ دیکھو جی، کیونکہ جیہڑی نویں آئٹم آندی نا، نویں آئٹم جیہڑا نا، ایہہ ویکھو سارے اجے پانی دے وچ بیٹھے نیں، کیونکہ پانی بہت ہیگا اس سائیڈ تے، پانی جیہڑا نا زیادہ ہیگا، اوہدی وجہ توں جیہڑا نا فیر اج گاہک وی گھٹ اے، تاں واسطے تھوڑا جیہا سودا جیہڑا نا اج ٹھیک جائز مناسب وکدا پیا۔ نارمل ریٹ اے، تیز ریٹ نہیں اے کہ زیادہ اینے تیز ریٹ ہون نا، جیہڑا 1200، 1200، 1300، 1300 تے وکدا پیا نا، اوہ اس ٹائم 1100، 1050 تک وکدا پیا۔ میں سر دکھا رہیا ہاں بھئی آہ حالات، کیہڑے حالات وچ ویکھ لوک، پتہ نہیں باہر۔ نہیں، نہیں تے ریکارڈ ہو رہی اے تیری گل، ہو رہی ریکارڈ میری جان، ریکارڈ ہو رہی۔ میں پانی دکھا نہیں، پانی دکھا نہیں کہ پانی دے وچ۔ ساڈا گل کرن دا مقصد ایہہ ہے کہ 4-4 لکھ روپے دے رکشے لجا کے گوداماں دے وچ کارپوریشن والے توڑ رہے نیں۔ ٹھیک ہے، ایہہ سراسر زیادتی اور سراسر ظلم ہے۔ ٹھیک ہے، اوہناں نوں چاہیدا ہے کہ ایہناں نوں اک ٹائم دتا جاوے کہ بھئی تہاڈے کول مہینے the time یا 1.5 مہینے the time ہے، اپنا بندوبست کرو، رکشہ نہیں لگن دیاں گے۔ لیکن جیہڑے یکدم سودے سمیت چک کے لجا کے رکشے توڑ رہے نیں، 4-4، 5-5 لکھ روپے دا اک اک نواں رکشہ، اوہدی کوئی چیز نہیں واپس دے رہے، خالی ٹنڈ دے رہے نیں۔ ٹنڈ نوں کسے نے کی کرنا اے؟ ایہہ ظلم اور زیادتی نہیں ہیگی؟ ایہہ لوک پاکستان چ نہیں رہندے؟ پاکستانی لوک نہیں ہیگے؟ ایہناں دے بارے وی کسے نوں سوچنا چاہیدا نا، کسے نوں دیکھنا چاہیدا۔ اے سی والے دفتر وچ بہہ کے خالی آرڈر دے کے، بھن توڑ کر کے سودے سمیت رکشے چک کے لجا کے توڑ دینا، کوئی اچھا کم نہیں ہیگا۔ نہیں، نہیں، ایہہ تاں اچھی گل نہیں۔ تسیں لازمی چلانی ہے۔ انشاءاللہ جی، انشاءاللہ۔ چلے گی۔ تسیں کیہڑا کوئی ایڈی وڈی غلط گل کیتی؟ تساں تے اک ریکویسٹ کیتی نا۔ باقی ایہہ ہونی چاہیدی ہے کہ برائے مہربانی کہ بھن توڑ نہ کرن، یا تاں اوہناں دے کول معاوضہ لون اس چیز دا کہ کیوں بھئی تسیں ایہہ لایا تاں واسطے، ٹھیک ہے نا؟ چھوٹے بھائی، دیسی دے کنے تن بنن؟ ہاں، تن ڈبیاں 1200 روپے۔ 1200 روپے دی تن ڈبیاں۔ تے گوشہ کنے دا ہے؟ گوشہ 1600۔ گوشہ 1600 روپے۔ ماشاءاللہ، کیا بات ہے، زبردست ماحول بنا ہویا اجے تاں فی الحال، زبردست ماحول بنا ہویا۔ ایہہ سارے جنے وی لوک ہن اجے بیٹھے پانی وچ، پتہ نہیں ایہہ گاہک نوں کیویں سودا دے رہے، گاہک کتھوں لنگھ کے جا رہے، ایہناں دے نال مک مکا کر رہے۔ اسے طریقے جیہڑا نا۔ نہیں، نہیں، میں کہہ رہیا جیہڑا ہولا ہے اوہ اینے دا وکے، جیہڑا چنگا مال اوہ چنگا ہے، اوہدا ریٹ چنگا ہی ہے۔ اوہ وی بنا لئی، اوہ بڑی زبردست ہے۔ 1800، 15، 15.5، 16، اوئے 1500۔ سستا، سستا۔ اگلی گل سنو، میں پیسے بھی نہیں لینا تھا اس سے۔ یہ زمینداراں دا دھی پت اے۔ میں کہیا پیسہ بھی نہیں لینا تھا اس سے۔ 16، 16.5، 17، 13، 13، 13، 13، اللہ روزی دے، 1300۔ ماشاءاللہ۔ 1700، 17.5، 1800۔ نہیں، 1800، 18۔ اج تقریباً جیہڑے نا سودیاں دے نارمل ریٹ ہے، حالانکہ اتوار ہے، اتوار نوں جیہڑا نا زیادہ تیز ہوندے، لیکن اج جیہڑا نا اج تھوڑا نارمل ریٹ ہویا۔ کل دی نسبت جیہڑا نا کل بہت زیادہ کم مہنگا سی، لیکن اج جیہڑا نا اج بالکل نارمل ریٹ ہیگا۔ حاجی صاحب، بڑا مال زبردست ماشاءاللہ لوایا ہے۔ برانڈ مال وی برانڈ۔ ناں کی ایہدا؟ ایہدا ناں ہیگا میری۔ میری، ہاں، میری جیہڑا۔ بہت ودھیا ہے۔ سر، اج ریٹ، کاٹن 2021۔ اج ریٹ نارمل ہے، 100 تک۔ اسیں 2000 دی دین ڈئے۔ تسیں ظاہر ہے فیر۔ نہیں، نہیں، ایہہ تاں گل ہے بھئی آخر اپنا وی، ایہدے چ کوئی شک نہیں۔ بلادری صحیح ہے نا، اوہ بلادری منانی ہووے تاں لے جان۔ ایہہ چیز ہے۔ ڈیلر تے تن سیل مین ہوندے نیں۔ 7 کلو ہوئے گا میرے خیال۔ اینا ہے؟ نہیں، 7 تاں ہوئے گا۔ ایہہ جے کوئی محبت ہے جی۔ یار محبت دی کوئی گل، 1500 روپے لگائے بہت۔ سر، ایہہ آڑو کنے کنے دا؟ دو ٹائماں دے بھائی جان، ایہدے پیسے لینے 1100 روپے۔ 1100 روپے۔ اچھا نا، اگے دو دن تاں مہنگا رہیا، اج سستا ہے تھوڑا جیہا۔ اج کل نالوں بڑا فرق ہے، بہت زیادہ فرق۔ امب دا وی، خرمانی دا تاں زیادہ ہی فرق ہے نا۔ ہونا چاہیدا گاہک، لیکن اج گاہک گھٹ ہے، نہیں تاں گھر دا گاہک نکل آندا ہوندا۔ اتوار نوں تاں خاص کر گھریلو گاہک نکلدا ہے۔ ہاں، اصل جیہڑی ہن گل کیتی کہ چکڑ بہت ہے، گاہک نہیں آندا۔ تہاڈی ہمت ہے جیہڑے وچ بیٹھے جے، روٹی تے کماونی بچیاں واسطے۔ لو جی، ایہہ تاں حالات ہے ایتھے خاص کر منڈی دا۔ ٹھیک ہے نا؟ ہاں جی، جی بابو جی۔ دیکھو جی، انشاءاللہ ایہہ تقریباً زیادہ زیادہ 7-8 دناں وچ جیہڑا نا سیب کھلا آ جائے گا، لیکن جدوں فیر سیب آندا نا تے امب نوں مار تھوڑی جیہی پیندی، اس وقت امب نوں مار پیندی ہے جدوں سیب آندا۔ کنے کنے دھڑی سر؟ 1000 روپے دی۔ اجے تھوڑا جیہا مہنگا ہے، ٹھیک ہے نا؟ اجے تھوڑا جیہا مہنگا ہے، لیکن ایہو ہی ویکھیا تسی 10، 12، 15 دناں بعد نا کہ ایہہ کنے کنے تک تہانوں ملدا، ٹھیک ہے نا؟ ایہہ کنے کنے تک تہانوں انشاءاللہ ملے گا، کیونکہ ریٹ تھلے آ جان گے فیر۔ چھوٹے بھائی، کنے دے؟ آڑو 1150۔ 1150۔ ٹھیک ہو گیا۔ اور سر، خوش ہو؟ وی آئی پی مال ہوندے نیں ساڈے، تہانوں پتہ ہی اے۔ ہاں، نہیں نہیں، اچھا مال ہووے تے فیر اچھے دا تاں مزہ وی آندا نا۔ مال اوہو جیہا ہووے تے۔ حاجی صاحب، کی حال، ٹھیک ہو؟ حاجی صاحب، تن تہواں؟ دو تہواں حاجی صاحب۔ دو تہواں کنے دا؟ حاجی صاحب، 1150۔ 1150۔ کل بہت مہنگا سی، کل بڑا مہنگا سی، اج کچھ ریٹ نارمل ہے۔ ہاں، انشاءاللہ۔ ہاں۔ دیکھو، ہن جیہڑا نا رونقاں ہن، اس گلی وچ وی رونقاں ہن، نہیں تاں اس گلی وچ تاں کوئی حال ہی نہیں ہوندا سی۔ پورا 6 مہینے جیہڑا نا ایہہ خالی گلی پئی رہی، لیکن اس ٹائم جیہڑیاں نا فل رونقاں لگیاں۔ باقی ایہہ وی اوویں جیویں گاہک ہوندا ہے نا، اس طریقے گاہک نہیں ہے، بس ٹھیک ہے جی، گزارے مطابق گاہک ہے۔ کیونکہ حالانکہ